12,000 بل آیا اے۔ چلو کوئی نہیں، اے سی تاں جمیے، حصے دا ای بل دینا اے، چھوٹے کول لے لیسی حصے دا، اوہنوں کال کرنے آں۔ ہیلو۔ ہاں جی باؤ۔ عظیم، کتھے ہیں؟ گھر ہاں جی۔ چل آ یار، میرے کمرے چ آ تے اوہ بل آیا تے پیسے دے جا بل دے۔ چل ٹھیک اے، میں آندا پیا۔ سن لینے گل باؤ، ہن کی پتہ کی آہندا اے۔ ہاں جی بھائی جان۔ آ گیا ہیں، بہہ۔ یار، تیرے نال میں گل ایہہ کرنی، 12,000 اپنا بل آیا اے، تے حصے دا تینوں 6,000 روپیہ آندا اے، اوہ دے، سویرے آخری تاریخ۔ باؤ، میں تینوں ایندا ادھ بل کیویں دیاں؟ توں چلانا اے سی، میں چلانا پکھا۔ او بھائی، یا تاں ادھا بل دے، یا ادھا میٹر وکھرا کر لے، فیر جنا مرضی تینوں بل آوے بھردا فیر، ٹھیک اے نا؟ باؤ، میں تینوں ادھا بل کوئی نہیں دینا، جیہڑا کوئی 1000-1500 لینا ای لے لے۔ کیوں نہیں توں ادھا بل دینا؟ جد سارا گھر دا نظام اپنا سانجھا چلدا پیا، توں اک اے سی دے پچھے مینوں ادھا بل نہیں دیندا پیا۔ اگر میرا بھرا توں بل نہیں نا دے سکدا تے ادھا میٹر وکھرے لوا لے۔ میں تینوں ہن دے لینا بل۔ ہاں بھئی عرفان، کی رولا تیرے نکے بھرا نال؟ میاں صاحب، گل ایہہ اے، سانوں آیا 12,000 روپے بل۔ اوہ ہن ادھ دا بل نہیں پیا دیندا، کہندا توں اے سی لایا اے تے میرا جی پکھا چلدا اے۔ میاں صاحب، اگر ایہنوں نہیں نا وارے تے آودا میٹر وکھرا کر لوے، میں تاں فیر ایویں چلانا اے۔ ہاں بھئی عظیمیا، تیری کی صلاح اے، کی آہنا ایں توں؟ میاں صاحب، ایہنے مینوں مارا اے، ٹھیک اے، ایہہ چلاندا اے اے سی، میں چلانا پکھا، ٹھیک اے، جے گھنی کرے تے میاں میرا کنکشن کٹ۔ میاں صاحب، میں ماڑا بندہ ہاں، میرے کول بل ادا نہیں ہونا، ایہہ آودا کنکشن کٹ لوے میاں۔ عظیم، تیری گل وی سن لئی، تیری وی سن لئی عرفان۔ توں یار صاحب حیثیت ہیگا ایں، کرن کماون والا، سرکاری نوکری لگی، اوہ تیرا غریب بھرا اے۔ تے توں باہر وی تے بیلیاں یاراں تے اینے اینے پیسے اڈا دینا، جے توں اوہدی مدد کر دیویں تے تیرا کی جاندا اے؟ عرفان اے، مڑ وی تیرا نکا بھرا اے، ٹھیک اے نا؟ تے توں ایہدے کول معافی منگ۔ میں معافی منگنا۔ نہیں عرفان، توں میرا وڈا بھرا ایں، پیوواں دی جگہ تے، ٹھیک اے، میں تینوں معاف۔ میاں صاحب، بڑی مہربانی۔ اج اگر اسی لڑ پیندے تے اسی وکھو وکھ ہوئے نے، تہاڈی وجہ توں میں تے بھرا دے نال آں جی۔